بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الرجال قوامون علی النساء۔ الف ایک یاری سچے رب والی، باقی یاریاں سبے خواریاں نی۔ کلمے پاک جیا نہیں ورد کوئی، جد وچ حقیقتاں ساریاں نی۔ تے جنہ رب دی راہ بھولا دتی، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ میرے دوستا جھوٹھائی اے جگ سارا، اللہ رسول دیاں سچیاں سونیاں سچیاں اچیاں اچھیاں یاریاں نے۔ کل فرصت نہ ملی تو کیا کرو گے، اتنی مہلت نہ ملی تو کیا کرو گے۔ ارے روز کہتے ہو کل سے پڑھیں گے نماز، کل آنکھ نہ کھلی تو کیا کرو گے۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت جناب محمد رسول اللہ۔ ماشاءاللہ ماشاءاللہ، یہ ہوئی حق بن دے آقا دے غلام دا کہ جدو کملی والے دا نام پاک آئے تے بے سخت بغیر کہن دے آپ ہی تڑپ کے کہہ دے صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلیٰ اولا بالا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دعا ہے کہ اللہ پاک میرے اور تہاڈی بر وقت باذوق اج دے خطبہ جمعہ دی حاضری مرکز توحید سمندر اندر اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ محترم جناب حافظ محمد عمران صاحب، حافظ امیر زمان صاحب، بھائی راہ طارق صاحب اور مار عثمان صاحب، مار عرفان، دیگر جتنے جامعہ دے طالب علم نے، جماعتی ساتھی، بزرگ، نوجوان احباب نے، میری مائیاں بہناں سمیت جنہ دی محبت، خیش، ذوق، شوق، عقیدت، ادب، احترام اور تعاون ہویا ہے، آج دے جمعے دے پروگرام دے حوالے نال اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے۔ مل کے کہہ دو آمین ثم آمین۔ ایک مقام قرآنی دا بعض حصہ میں خطبے اندر ہونے پڑھنے دی تلاوت حاصل کیتی ہے۔ ایدی روشنی اندر اج جڑا مسئلہ میں توڑے سامنے انتہائی اختصار نہ رکھنے
وہ بھائی احسان صاحب ہے کہ خامد کا مقام، خامد کا مقام، وہ بچے بول رہے نے جڑے جے خامد نہیں بنے، جڑے ہیں وہ نہیں بول دے۔ اج تواڈے حق اندر میں بول رہا، ٹھیک ہے نا۔ اکثر بندے آندے جی مولوی بیبیاں دے مسئلے کردے نے، لو اج بیبیاں دے سن لو۔ اور اج دے بیان اندر میں صرف دسنا ہے خامد دا مقام کی ہے۔ میری ماں سنے، میری بہن سنے، اگر وہ جمعہ پڑھنے واسطے آندی ہے یا نیٹ دے ذریعے میرا پیغام جہاں تک بھی پہنچے، تے میری بہن تیرے پردے، قرآن دی تلاوت، روزے، نمازاں، جمعے پڑھن دا کک فائدہ نہیں اگر تو اپنے گھر آلے نو ناراض رکھے ہوئے، اور تیری کوئی عبادت بخشش نہیں ہے اگر تیرا خاون تیرے تے خوش نہیں ہے۔ اس واسطے آج دے بیان اندر خاون دا مقام عرض کرنا ہے، ٹھیک ہے۔ آؤ ذرا سنو محبت اور پیار دے نال، دو گلاں میریاں تمہیدی نے اور بنیادی نے، اور ایسیاں تعمیری اور بنیادی نے کہ صاحب عقل، صاحب شعور بندہ، صاحب علم بندہ اگر میری گل نو فالو کر گیا تو کہے گا کہ سرفراز حیدر نے سعودی ایکو گل جڑی کر چھڈی نا، ایتھے ہی بس دعا ہو جائے، خطبہ پڑھ کے جماعت کرا دیتی جائے تے گل دی سمجھ آ گئی، کیونکہ گل ایک نقطے تے مک جاندی ہے۔ اور فارسی دے شاعر نے کیا، ہاں وہ فرماتے نے عقل مند را اشارہ کافی است۔ ادا فارسی دے شعر دا ترجمہ یہ بنتا ہے بھئی عقل مند واسطے اشارہ ہی بولو کہ ناراض ہے میرے نال، ماشاءاللہ واہ واہ، دیر بعد ملاقات ہوئی نا ماشاءاللہ۔ عقل مند بندے واسطے عقل مند را اشارہ کافی است۔ سب تو پہلی بات خاون دے مقام دے حوالے نال، اور اپنے کولو نہیں میں کون ہونا تسی کون ہو، گل اللہ رسول دی، گل کتاب و سنت دی، گل قرآن و حدیث دی، گل رب دے قرآن دی تے نبی دی سونی زبان دی، سبحان اللہ۔ پیار نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس دنیا کائنات دے اندر جی توجہ رہے، اس دنیا کائنات دے اندر سب تو پہلے یعنی فرسٹ آف آل سب تو پہلے مالک کائنات نے اس کائنات فانی دے اندر جڑا رشتہ ایجاد فرمائے، تخلیق فرمائے، اس رشتہ دا نام خاوند ہے، ٹھیک ہے۔ کیڑا رشتہ ہے بولو؟ سب تو پہلے ماں باپ دا رشتہ نہیں بنیا، سب تو پہلے بھیڑاں بھراواں دا رشتہ نہیں بنیا، سب تو پہلے دھیاں پتراں دا رشتہ نہیں بنیا، سب تو پہلے اور کوئی کزن، ملیر، مسیر، پتریر، پھوپھیر، نانکے، دادکے، سورے، پیکے، کوئی رشتہ ماں باپ دا بھی نہیں بنیا۔ اس کائنات اندر سب تو پہلے کوئی عرشاں دے رب نے دنیا چ رشتہ بنائے تو خاوند دا بنائے، تے کیویں بنائے؟ قرآن پاک پڑھو، جڑے ویلے جنت بن گئی، پھب گئی، سج گئی، تے فرمایا یا آدم مسکن انتا، کہو سبحان اللہ۔ ایتھے رب نے نا مور لائی اور گل پیڈی کیتی ہے، اس کن فعل امر ہے، اے دے اندر بھی انتا دی ضمیر مضمر ہے، لیکن اگے اللہ تعالیٰ نے پھر الگ تو فرما دیتا، کلا اس کن فرما دیندے پھر بھی صحیح سی کہ تسی سکون کرو جنت، اگے پھر الگ فرمایا، یعنی ڈبل تاکید دور لگ گئی نا، فرمایا یا آدم مسکن انتا، آدم تسی ٹھہرو جنت دے اندر، او سکون دا معنی سکون کرو، کی کرو بولو؟ جنت جائے سکونت ہے، بولو جنت جائے سکونت۔ سکونت انہوں آدھے نے جی دے اندر سکون ہوئے، سکونت اس جگہ نو آدھے نے جی دے اندر ایتھے فارم پر ہوندے نے نا، اے فارم پر ہوندے نے، کارڈ بننا ہوئے، ویزا لگنا ہوئے، بے فارم بچے دا بننا ہوئے، اے کمیٹی آلے او فارم پر کر دینے، نا جمن پرچی لکھانا ہوئے تاں دینے ای دی ولدیت کیے، او دا کارڈ نمبر ماں دا کیے، پیو دا اگے پھر ایک خانہ آ جاندے، لیک ڈیش کھچوں دیئے جائے سکونت لکھ دے چھڑیا، پر کسے غور نہیں کیتا
سکونت انہوں آدھے نے جائے سکونت جس جگہ دے اندر سکون ہوئے اور وہ جگہ جنت ہے. بولو وہ جگہ جنت ہے. دنیا کتھے سکون جے؟ اللہ اکبر اللہ ماشاءاللہ. بہرحال فرمایا یا آدم اسکن انتا، اے آدم ٹھہرو جنت دے اندر. آدم علیہ السلام جنت چلے گئے، ایویں بیٹھے نے نا تے آندے نے بتی آ گئی لائٹ بال لو، آندے نے یا اللہ ویسے تے سکون دی جگہ ہے، بڑی سونی جگہ ہے جنت ہے، لیکن نا محسوس انج ہوندا ہے. کی محسوس ہو رہے تینوں؟ آدم عرض کر دیں یا اللہ انج محسوس ہوندا ہے جویں کسی چیز دی کمی ہے، جویں کسی شے دی توجہ تواڈی میرے ال ہوئے تے پھر گل اگے ٹورے نا. آدم کی عرض کر دیں یا اللہ انج محسوس ہوندا ہے جویں کسی شے دی کو کمی محسوس ہوندی ہے، لیکن پتہ نہیں کس شے دی، کیونکہ غیب جانن والا کون ہے؟ اللہ. ویسے جگہ سکون دی ہے جنت، پر ایویں لگدے جویں کوئی کمی کوئی ہے. اللہ نے فرمایا آدم او میں جاندا کیڑی شے دی کمی ہے تے او میں پوری کرن لگا واں. انتا و زوجو کا، او کمی بیوی دیے لے. سب تو پہلا رشتہ رب نے خاوند دا بنا چھڑے. ہن تسی میاں بیوی خاوند تے بیوی دو ہی جی رہو کتھے؟ انتا و زوجو کا فل جنہ، جنت اندر رہے. تے معلوم ہویا کہ جگہ سکون والی ہوئے جتھے بی بی ہوئے انہوں سکون. قرآن دی دوجی آیت دا میں اشارہ کران لے تسکنو. اللہ نے فرمایا میاں بیوی خاوند تے بیوی دا جوڑا میں بڑھائی تائیں تاکہ بیوی کو لو خاوند سکون حاصل کرے. بیوی خاوند واسطے سکون ہے. بولو بیوی خاوند واسطے سکون ہے. تے معاف کرنا جڑی بیوی خاوند نو سکون نہیں نہ دے سکتی او پھر بیوی نہیں ہے، او کوئی عورت دے روپ کوئی ہور بلائی ہو سکتی ہے، کچھ بھی کیا جا سکتا ہے. بہرحال قرآن انہوں بیوی آندے لے تسکنو جڑی سکون دے خامد نو. اور جگہ سکونہ دی جنت دی ہوئی ہے جتھے بیوی ہوئے تے ہوئے سکون والی. جڑی بیوی خامد نو سکون نہ دے او بیوی بیوی نہیں ہو سکتی. آؤ درا ایک گل پہلی سمجھ آ گئی کہ دنیا کے نات اندر سب تو پہلا رب نے رشتہ بنائے تے خامندہ بنائے. آدم دی ماں کوئی نہیں، آدم دا پیو بولو کوئی نہیں، آدم دی پھوپھی، آدم دی ماسی، اوے آدم دی سالی، اوے آدم دا سورا، اوے آدم دی ساس، اوے آدم دے نانکے دانکے کوئی رشتہ ہے نہیں. تے پھر بولو سب تو پہلا عرشہ دے رب نے اگر رشتہ بنایا ہے کائنات اندر تے خاوندہ بنایا ہے. خاوند بنایا او دی بیوی نو تخلیق فرما کے او دے وچو او دے سکون لئے. اللہ اللہ. اور دوجی گل یاد رکھو گے خاوند ایتھے مثالہ دے دینے بندے اور نافرمان تے باقی جڑیاں بیویاں نے نا بے دین قسم دیاں ہوا دین خاوند کی ہے، خاوند کون ہے انہاں نو کی پتہ ہے. طرح طرح دی من گھڑات مثالہ دینیاں ہاں جی. خاوند دی توہین بے ادبی کرنی. میری ماں بہن سن لے، یاد رکھو تو تے خاون نو کوئی سمجھے تے بھاویں نہ سمجھے. جویں سیانے آدھے نے گھر والا کر لئی تے سانو کسے دا ڈر لئیے. تینوں پرواہ ہوئے تے بھاویں نہ ہوئے پر خاوند کونی آ حیدر فقیر عرض کر کے جا رہا ہے. خاوند او ہے، خاوند دا او مقام ہے، خاوند دا او رشتہ ہے، خاوند دی او شان ہے کہ تو نہیں، میں نہیں، فرشتے نہیں، جن نہیں، صحابہ نہیں، اہل بیت نہیں، نبی رسول پیغمبر نہیں. قیامت دے دن نبیاں دا سردار مدینے دا تاجدار خاوند تے فخر کرے گا. او کمیں فخر؟ خاوند دا رشتہ قابل فخر ہے کملی والے واسطے. کمیں قابل فخر ہے خاوند؟ آپ نے فرمایا قیامت نو میں اپنی امت دی تعداد دی کثرت تے فخر کراں گا. اپنی امت دی تعداد دی کثرت تے فخر کراں گا کیونکہ باقی سارے نبیاں پیغمبراں دیاں اللہ اکبر 40 صفحہ تے کلے میری امت دیاں 80 صفحہ ہون گیاں. میں فخر کراں گا اپنی امت دے بہتے ہون تے نبیاں دے وچ کل قیامت نو
او فخر دا سبب کون بننا ہے؟ نبی واسطے خامد بننا ہے۔ اس واسطے خامد نبی پاک واسطے بھی قیامت والدین باعث فخر ہے۔ اللہ بات سمجھو، اللہ اکبر۔ میں آگے عرض کرنا چاہتا ہاں، امام الانبیاء سونے محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا۔ تو جو کرنا مجھے سامین ہے، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا۔ فرمایا الرجال قوامون، اللہ نے مردانو قوام بنائے، یعنی حاکم بنایا ہے۔ حاکم دمانی ہوندہ ہے حکم چلان والا، جدا حکم چل دے اوہی قوام ہویا کردے، حاکم ہویا کردہ ہے۔ تے جدا گھر دے اندر حکم نہیں چلدا، گورنمنٹ کسے اور دیئے، حکومت کسے اور دیئے، او مرد نہیں ہے، او حاکم نہیں ہے، او خامد نہیں ہے۔ اللہ خامد ہوئے، مرد او ہے، قوام او ہے، حاکم وہ ہے جدا حکم چلدا ہوئے نا۔ اگلی گل سننا، اللہ نساء بیویاں تے حکم چلاؤ، آرڈر چلاؤ، حاکمیت کرو۔ اللہ نے توڑا شان بنائے، مقام بنائے، لیکن اگے اللہ نے قرآن اندر اے وی تے مسئلہ بیان کر چھڑے نا۔ فرمایا جڑا خامد حکم چلاوے او دا حق بندے بی بی تے پیسہ بھی خرچ کرے، او دا ایوی تے حق بندے نا بی بی نو خرچہ بھی دے وے۔ تے جیڑا خامد اپنی بیوی نو خرچہ نہیں دیندہ، پیسہ نہیں خرچ کردہ، کنجوسی کردے، بخیلے، او حاکم بن سکدا، او حاکم نہیں بن سکدا۔ اگر حاکم ہے او حکم ہی چلاوے، جے حاکم ہے تے خرچہ بھی دے وے، نہ تڑپائے نہیں ترسائے نہ۔ تے بیبیاں نو میں عد کراں گا خاواں دی فرما برداری کرنی ہے، مقام سامنے رکھنا ہے نا۔ کداں سامنے رکھنا ہے؟ کلی کلی گل تے مینا نہیں دینا، تانا نہیں دینا۔ زندگی دے اندر اگر نکی وڈی کوئی وادی گھاٹی کل ہو جاوے، میری بہن سن لے، او میری ماں سن لے، او میری بیٹی سن لے نا۔ کدیاں اپنے خاواں نو تانے نہ ماریا کارا، کدیاں اپنے خاواں نو مینے نہ ماریا کارا۔ گل کل دیئے تینوں اج تانا یاد آ گیا، گل ہفتہ پہلے دیئے اج بھی مینے پہ مار دیئے، گل سال چھمائی دیئے اج بھی مینے پہ مار دیئے، گل شادی دے پہلے دن دیئے اج بھی مینے پہ مار دیئے، گل شادی دے دن دیئے اج بچے جوان نے اج بھی تیرے اوہی تانے لگے پھر دینے، اج بھی اوہی گلنا تے مینے لگے پھر دیکھیں۔ اور یاد رکھنا اے جڑا جناب ساڑیاں اکثر ماما بھینا خاون نو تانے مار دیاں نے کہ تیرے موبائل دے اندر غیر محرم بیبیاں دے نمبر موجود نے، تو جناب پیکی لگا لینے تے ساری رات فون تے کیڑی ماں نال گلاں کردا رہ جاندا میں۔ اجے تیری ڈیوٹی نہیں ختم ہوئی، اجے تیرے کام ہی نہیں مکے، پتہ نہیں کتھے پھردا رہ جانے تے کدے نال گپاں لاندا رہ جاندا ہے۔ او میری ماں سن لے، میری بہن سن لے، اگر تیرا اخلاق چنگا ہوندا تو خدمت والی ہوندے تے کدی تیرے خاوند دے موبائل اندر غیر محرماں دے نمبر نہیں آ سکدے سانا، کدی دے موبائل دے اندر غیر محرماں دیاں فوٹوਆਂ نہیں آ سکدیاں سانا، کدی پیکج تے ساری رات گپاں نہیں سی لگا سکدا۔ او اے دا سبب تے تو بنیے، ایدی وجہ تے تو بنیے، ایدی بے حیائی دا عذر تے تو بنیے نا۔ جدوں خاوند گھر دے اندر آوے تے سر بن کے بی بی پہ جاندی ہے، ہائے میں مر گئی، ہائے تیرے بچے نے مینوں سارا دن کھپا چھڑیا، او تیری ماں دے کماں نے مینوں تھکا چھڑیا، تیرے پیو دیاں فرمائشاں اے گھر تے جناب کم نے، کچن دے کم نے، بوکر بھاری، میں تے تھک گئیاں، ہائے میرے تے سر پیڑ چڑھ گئی ہے، ہائے میرا تے جسم ٹوٹدا پیا ہے۔ جدوں تو انج دے استقبال کریں گے تے خاوند پھر باری منہ مارے گا۔ اوے میرے نبی نے تعلیم دتی ہے نا، بھاویں ٹوٹی ہوئی ہیں، بھاویں تھکی ہوئی ہیں، بھاویں پسی ہوئی ہیں، بھاویں چور بھی ہو جاوے، تیرا حق بن دے جدو خاوند ویڑے چ پیر پاوے، اٹھ کے کھلو جا، پھول مانگو کھڑ جا، نالے سلام کر، نالے سبحان اللہ پڑھ، نالے بسم اللہ پڑھ، نالے جی آیاں کہہ دے۔ استقبال کر اپنے خاوند دا،
استقبال کر اپنے خاوندہ تے کئی بیبیاں جدیاں بھی نے اللہ معاف کرے آدھی نے تیرے فلانے نال نجائز تعلقات نے خاوند تے شک کرنا خاوند تے الزام لگانے اور خاوند نو آکھنا تو تے جناب دوجی شادی کران نو پھردا ہے تیرا شادی تو پہلے فلانے نال تعلق سی تے جے کر انہیں بیچارے نے کتے دوجی شادی کرا بھی لئیے نا تے پھر ساری زندگی تانے مارتے رہنا میری قربانی ہے لے میرے تے سوکن لیاندی ہے او دو میرے تے آ گئیاں تین میرے تے آ گئی اے میں ہی ساں جڑی برداشت او ساری زندگی ہن تانے مار مار کے انہوں قبری لے جانے انہوں مارنا میں اللہ جو نے چھاڑ دیتی جو نے کاری لئیے تو انہوں تانے مار مار کے جے دو کیتیاں نے تے تو دو ہور کروا کے کھلوئیں گی تے جو نے چھاڑ دیتی تے پھر تو نویں کروا کے کھلوئیں گی تے جو انہیں کر لیا ہن ساری زندگی مینے مار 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 کے اس خاون نو بلڈ پریشر دا مریض کر کے ایدی شریان پھٹا کے انہوں اٹیک کرا کے اور انہوں قبرے لے جا کے پھری راجی ہوئیں گی اور میری ماں تے بہن خاون نو سکون دے خاون دا مقام پہچان خاون دی شان پہچان خاون دی عزت کر اور ایس معاشرے دندر میں کنہ نال سنے کئی مائیاں پہنا بیویاں خاون نو آدیا نے ایک کتے اللہ میری توبہ اللہ زبان لڑکھڑا جاندی ہے ممبر تے لفظ بول دیا کیا یہ ساڑی ثقافت نہیں ہے کیا یہ ساڑی لینگویج ساڑے گھران دا ساڑا پنجابی ماحول نہیں ہے ساڑی جٹا کی اندر یہ لفظ خاون نو نہیں پا اے کتے نعوذ باللہ معاذ اللہ پھر اولاد نو آکھنا اور توانوں کی پتہ پترو اے تو اڈی ماں اسی جڑی دنال گزارا کر آئیے پر خدا دی قسم ہے اور پترو میں تے توڑے مگر زندگی بے کیتی ہے میں تے توڑے تے بیٹھی رہی ہاں اور میں توڑے مگر زندگی گال چھڑی اور میں توڑے مگر بٹھی چڑھ گئی اور میں تے توڑے مگر یعنی اولاد دا ذہن خراب کرنا اولاد دا ذہن غلط کرنا اولاد دا ذہن خاون دے بارے برا کرنا اولاد دا ذہن باپ دے بارے گندا کرنا اور کدی خاندانی بیبیاں اپنے گھر والے دے بارے اولاد نو ایسی ویسی گل کر دیاں او بولو گلا کر دیاں چل بی بی تیری اوکھی لنگی پر لنگ گئی تیری اوکھی لنگی پر نب گئی ہون تو اس قربانی نو ضائع نہ کر اللہ تینو صبر دے اجر دے گا اجر دے بدلے اندر اللہ تینو جنت دے گا تے تو سارا گن کے تے تانے مینک دے دے کے تے سان جنا کے تے اپنا ضائع بھی کرتی ہیں اللہ تینو اجر دے گا صبر دا اللہ جنت دے گا بدلہ اس طرح نہیں کرنا چاہیے آئیے میں حدیث پاک دلیل اندر عرض کردہ امام الانبیاء سونے محمد آواز نہیں آئی پیار نال بھئی نا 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 انج دا درود پاک نہیں گاج باج کے تے سجیباں جوانہ وانگو تے شیرہ تے مردہ وانگو کیونکہ گل اج مردہ تے خامدہ دیئے اللہ تے خامدہ نو رب نے قوام تے حاکم بنائے چلو جڑے شادی شدہ بیٹھے ہوئے جڑے تے حاکم ہیں جی جڑے قوام ہیں پتہ لگ جاندہ ہے ہاتھ کھڑا کر کے اونچی پڑھو صلی اللہ اچھا وچ کئی ہاتھ نہیں کھڑے ہوئے دا مطلب ایک کنواریاں دی پالٹی ہے ماشاءاللہ او تسی بھی کر چھڑو توڑے آگی دعا کراں کہ اللہ تعالیٰ تو انہوں فرما بردار بیوی دے اللہ تعالیٰ تو انہوں اپنی آن والی بیوی واسطے بہترین خامن بنا دے کہہ دیو آمین ذرا دو میں ہاتھ کھڑے کر کے اونچی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم ادھر میں دلیل عرض کرنا چاہتا ہاں دلیل عرض کرنا چاہتا ہاں کی دی دلیل عرض کرنا چاہنا رسول نانا ہاؤ صاحب سر چاہو رسول نانا بابا علی حجے بھی پوچھنے حسین کی پانا ہور گالے تے لٹکانا ہور گل ہویا کر دی ہے جڑی گل میں کرنا چاہنا بھئی ماں حسین دی نبی دی دھیے حجے بھی پوچھنے حسین کی گل ٹکانے دیا یہ حسین دی ماں دی گل کر رہا وا نبی دی دھی دی گل کر رہا سیدہ فاطمہ رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ عنہ دی گل کر رہا ہاں. اللہ حضرت علی پاک نے دوجی شادی دا پروگرام بنا لیا تے بھاویں دھی نبی دی ہوئے بھاویں بیوی علی دی ہوئے پر بیویاں فطرتی طور تے اپنا شریک تے سونکن تے دوجی بیوی تے شادی برداشت کر دیاں. اے فطرتی تقاضے ہیں نا. حضرت علی گھروں بیر چلے گئے کھینا میرے نبی آئے نے تے فرماتے نے پتر فاطمہ علی کتھے گیا ہے. عرض کر دینے بابا انج دی گل ہوئیے تے گھروں بہر نکل گئے کھینا. آپ لبن لگ پے نے ڈھونڈن لگ پے کھین کنوں اپنے جوائی نو کنوں اپنے دھماد نو. ایتھے آج دے سورے کی آندے نے اپنی دھیاں نو متاں دیندے کھین. آج دیاں سساں اپنی دھیاں نو کی متاں دیندیاں کھین. آج دیاں پہنا اپنی پہنا نو متاں کی دیندیاں کھین. آج دیاں درانیاں اپنی جناب انہاں نو کی متاں دیندیاں کھین. آج دے جڑے بھانجے نے اپنی ماسیاں نو کی متاں دیندیاں کھین. آج دے جڑے بھتیجے نے اپنی پھپھیاں نو کی متاں دیندے نے. آتے نے ایک کرے تے دو کرنیاں نے. ہاں ساڈے گھر جو نہیں پکدے اسی کوئی جوار نہیں کھاندے ایتھے بھی کنا کی پکدی ہے. ایک کرے تے چار کریں. تو کوئی نکھسمیاں دی دیئے تو کوئی لاوارساں دی دیئے ہیں. ویکھاں منہ تے ویکھو شکل تے ویکھو پتہ نہیں کیویں رشتہ ہو گیا پتہ نہیں کیویں ساکھ ہو گیا. او لکھے لیکھ نہیں ٹل دے. او کون تے اسی کون اوے او کتھے تے اسی کتھے. اوے چھڈ نو ایک دیاں چار سنائی تھلے نہیں لگنا. او میرے بھائی او میرے بزرگ او میری ماں تے بہن خاندانی بندے اپنی تیاں نو انج دیاں متاں دیندے انج دیاں متاں نہیں دیندے. او بھویں چوڑا میراسی مسلی کیوں نہ ہوئے اوے قوم دا کٹانا تے موچی کیوں نہ ہوئے لیکن او دے ہاتھ تو اپنی عزت پکڑا چھڑیے. او دے ہاتھ تو اپنی دھی دی باں پھڑا چھڑیے. انہوں تو اپنی بہن دے بیٹھے ہن تیری نگاہ دے اندر او دے تو زیادہ معزز بندہ کوئی ہو سکدا. تے سیانے آتے نے جنہاں نو دیاں پہنا دے رشتے دے چھڑیے پیچھے رہ کی جاندا ہے. اس واسطے ہونو صاحب ہے ہونو سردار ہے. اور ایک بیوی دے واسطے اگر سب تو زیادہ اگر احترام دا رشتہ عرشاں دے رب نے بنایا ہے تے خاوند دا بنایا ہے. کہو سبحان اللہ. اللہ تے جوائی نو آدھنے جوائی دی کڑی گل ہے نوکر سمجھے نے جوائی نو. نہیں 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 جے تو اپنی دھی نو سکھی وسانا چاہتے ہیں تے اپنے جوائی دی عزت کارا. جنی عزت اپنے جوائی دی کرو گے سمجھو اپنی دھی دی کر رہے جے اپنی بہن دی کر رہی جے. جوائی دی عزت کرو گے تے دھی سکھی ہوئے گی. اللہ گل سنن والی ہے. میرے نبی علی نو لب رہے کھینا لب دیاں تے لب دیاں تے لب دیاں ڈھونڈ دیاں تے ڈھونڈ دیاں ڈھونڈ دیاں. علی پاک کتھے ملے مسجد اندر. سبحان. ایتھے مولانا شریف الہ آبادی دعا کرنا جمعے دی گھڑیے یاد آ گئے نے. آمین اچھی کہا جی اللہ مولانا شریف دی قبر روشن فرما دے. اور فرما دے سن لوگوں علی پاک نبی دا جوائیے سیدہ فاطمہ نال کوئی ماڑی جی گل ہوئی ناراض ہو کے گھروں نکلے نبی لبن لگ پے تے لب دے آ کے علی کتھوں لبے مسجد دے وچوں کتھوں لبے گھر گل بنی تے کتھوں لبے علی پاک. تے ایتھے مولی شریف رحم اللہ فرمایا کر دیانا وی ساڈا بابا گھروں روس پے نا تے او بھی یا چالے کھوکھے ہوٹل تے لب دے تے یا تاشالی پارٹی کو لب دے تے یا ہوکے تے لب دے. ہاں جی یا بابا ہوکے تو لبے گا مگر ایتھے علی پاک کتھوں لبے نے مسجد دے وچوں. واہ علی تیری زندگی دے کیا کہنے. زندگی علی پاک دی جڑیے تے مسجد نال. سبحان اللہ سبحان. انج میرے علی پاک لیٹے ہوئے نے تے انج کر کے لیٹے ہوئے نے. مسجد نبی دا کچا فرش ہے تے تھوڑا جنہ کپڑا پنڈلی تو ہٹے ہویا ہے تے انج کر کے پنڈلی تے میرے علی پاک دی تے تھوڑی جی مٹی پئی ہوئی ہے تھوڑی جنی مٹی پئی ہوئی ہے. میں قربان جاواں تے انج میرے نبی نے پیر ماریا انج میرے نبی نے ٹھڈا ماریا انج میرے نبی نے تھوڑا جنہ پیر نال ہلایا تے فرمایا قوم یا ابا ترابا او مٹی دے باپ کھڑے ہو جاؤ پیار اندر. حضرت علی
علی فرماندے نے مینوں کوئی ابوال حسن کہے تے مینوں ایڈی خوشی نہیں ہے، مینوں کوئی علی کہے تے مینوں ایڈی خوشی نہیں ہے، مینوں کوئی اللہ رسول دا شعر آکھے تے مینوں ایڈی خوشی نہیں ہے، مینوں کوئی ابن ابی طالب آکھے تے مینوں ایڈی خوشی نہیں ہے، مینوں کوئی حیدر کرار آکھے تے مینوں ایڈی خوشی نہیں ہے، مینوں کوئی فاتح خیبر آکھے تے مینوں ایڈی خوشی نہیں ہے جنی خوشی مینوں ابو تراب دے لقب دے نالے، کیونکہ اے لقب مینوں میرے نبی نے دیتا سے، اے لقب مینوں میرے نبی نے دیتا۔ ابو تراب اٹھ کے لے آئے ہیں، گھر لے کے آئے ہیں، سیدہ فاطمہ بیٹھی ہوئی ہیں، علی پاک بیٹھے ہیں، فرمایا کی گل ہے علی؟ حضرت فاطمہ دیاں نے انہاں نے دوجی شادی دا پروگرام بنا لیا ہے، تے میرے نبی نے فرمایا علی ابو جال اللہ رسول دا دشمن ہے تے میں اللہ دا نبی ہاں، اللہ دے نبی دی دھی تے اللہ دے دشمن دی دھی دوئے دھیاں کٹھیاں ایک گھر اندر جمع نہیں ہو سکدیاں، تے جے تو ابو جال دی دھی نال شادی کرنی ہے تے وہ تو لگے تیرا دا بن گئے تے منہ میں مڑ بھی نہیں کردا، مڑ انج کر میری دھی نو طلاق دے کے فارغ کر دے، میری دھی میرے گھر گھٹور دے تے پھر کرا لے شادی، تے جے میری دھی رکھنی ہے تے اللہ دے نبی دی دھی دے ہوندیاں رب دے دشمن دی دھی نہیں آ سکدی، اوے میری دھی دے نال میرے دشمن دی دھی نہیں آ سکدی، او دھیاں دے معاملے انجویا کر دیکھیں، دھیاں دے مسئلے انج ہویا کر دے ہیں، دھیاں دے رشتے انج ہویا کر دے ہیں، دھیاں دیاں تکلیفیں انج ہویا کر دیاں ہیں، ایتھے تے محمد ورگے باپ بھی رو پے ہیں، ایتھے تے ایڈے حوصلے والے نبی بھی رو پے ہیں، ایتھے تے جہانہ دی رحمت بھی رو پے ہیں، ایتھے تے خدیجہ دے سر دے تاج دیاں بھی اکھاں چھلک پیاں ہیں، ایتھے تے میرے نبی بھی آپ دیدہ ہو گئے ہیں۔ حضرت علی نے سونیا میں اگ لانی ہے توڑے دشمنوں نو، میں کی کرنے اللہ دے دشمن ابو جال دی بیٹی نال شادی کر کے میں ایتھے اپنا پروگرام کینسل کردا وا، ختم کردا وا، مینوں معاف کر دیتا جاوے نا۔ میرے نبی نے صلح کرا کے جوڑے نو رور چھڈیا ہے، اور نال میرے نبی نے اس موقع تے ارشاد فرمایا علی یاد رکھ لے، علی یاد رکھ لے، جڑی ہو گئی ہے، لیکن اندہ کے لیے گل یاد رکھا، دھیاں والیو ایتھے میرے نبی بھی چپ نہیں رہ سکے۔ آپ نے فرمایا علی یاد رکھ لے، الفاطمہ تو بزا تم منی فمن آزانی فقد آزاہا، اے فاطمہ دھی میرے جگر دا ٹکڑا وے، جنہیں میری فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا وے، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لیکن حضرت فاطمہ نے دوبارہ زندگی دے اندر کدی تانا نہیں دیتا، انج نہیں، حضرت فاطمہ نے فرمایا کہ تسی اوہی جے نا جڑے دوجی شادی کرن لگے سے، اے تے میرا بابا نہ ہوندا تے تساں میرے سر تے اگ بال دینی سی، نعوذ باللہ، اے تے میرے بابا جان نہ ہوندے، اللہ اللہ تے تسی سونکن لیانی سے۔ حضرت فاطمہ نے کدی دوبارہ زندگی دے اندر مینا نہیں ماریا، تھانا نہیں ماریا، اوے گھر جنت بن جاندے اگر بیوی خاوند دی فرما بردار ہووے، اگر بیوی خاوند دی فرما بردار ہوئے تے گھر جنت بنا جاندہ ہے۔ لڑائی کیوں ہوندی ہے جدوں خاوند دی بیوی گل نہیں مندی، طلاقاں کیوں ہوندیاں نے جدوں بیوی خاوند دے آکھے نہیں لگدی، سارا معاملہ بیوی دے ہاتھ واسندا رہے، اگر اے فرما بردار ہے تے گھر جنت بن جاندہ ہے، اگر انہیں فرمان ہے تے پھر گھر جہنم بن جاندہ ہے۔ آؤ ذرا میں اگلی گل کرنا چاہتا ہاں، اور بیوی نو چاہیے دے اپنے خاوند نو تسلیاں دیتا کرے، حوصلے ودایا کرے۔ ایتھے تے جناب خاوند دے کولوں کو ماڑا جنہ کو معاملہ ہو جائے، کو وعدہ گھاٹا کاروبار اندر، لین دین اندر، مکان اندر، زمین اندر، گڈی اندر، موٹر سائیکل اندر، کسے کمکار دے اندر، تے آندی ہے تہاڈا پیو ہے انج دا، انہیں بڑے اجاڑے کیتے نے،
انہیں بڑیاں رڑیاں کڑ چھڑیاں خین انہیں چھڑیا کی ہے انہیں کی نہیں کیتا اللہ لے تے میں ہاں جڑی گزارے کر دی آئی ہاں انہیں تے کنگال کر چھڑیا سی توانو انہیں تے توڑی نسل مار چھڑے سی توڑی جد مار چھڑے سی توڑا اگ مار چھڑیا سی نا نہیں میری ماں بین خاوند مقام ہے اوے خاوند پریشان ہوئے دکھی ہوئے خاوانو تسلیاں دیا کر خاوان دے دکھ ونڈایا کر خاوان دے حوصلے بلند کریا کر خاوان نو تسلیاں دیا کر کیویں جویں میرے نبی نو سیدہ خدیجہ تسلیاں دیندیاں سن میرے نبی کم دے ہوئے آئے نے پہلا واقعہ ہے وہی آئیے جبریل آیا تے قرآن نازل ہویا کتھے لکھیے اے رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پیا کردا فرمایا اقرا بسم ربک الذی خلق الانسان اللہ فرماتے نے میں انسان پیدا فرمایا خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم اے ایتنا جدو نازل ہوئیاں ہیں ماشاءاللہ قاری صاحب اہلن سہلن مرحبا ماشاءاللہ قاری صاحب تشریف لے آنے زیار مان صاحب تسی میرے علی ویکھو ماشاءاللہ بعد اندر ملاقات کر لے جے زیارت کر لے جے ماشاءاللہ نالے کے دعا کرو اللہ تعالیٰ انہوں فالج دی تکلیف ہے کافی عرصے تو بیمار نے طویل عرصے تو اللہ انہوں شفا عطا فرمائے بھائی ارشد واسطے دعا کرو بھائی سان صاحب سارے آمین کو الائیڈ ہاسپٹل داخل ہیں کوئی شریان نس پھٹی ہے تے وہ گومی چینی اجے صحیح طرح بول بھی نہیں رہے تقریباً ہفتہ ہون والے بڑی شدید طبیعت علیل اور خراب ہے سارے دعا کرو اللہ انہوں شفا عطا فرمائے حافظ عمیر دے والد نو ساڑا شگرد ہے بچہ طالب علم ہے حافظ قرآن ہے ان دے 2 بچے اللہ تعالیٰ انہوں دے والد نو صحت عطا فرما چھوٹے بچے نے اللہ انہوں شفا عطا فرما آمین کہہ دو اور اللہ تعالیٰ محترم قاری زیارمان صاحب دے بیٹے نو حالانکہ خود خطیب نے مقرر نے وہ بھی جمعہ پڑھن واسطے آ گئے ہیں مرکز تو ہی سمندر دے مگر حالانکہ خود مقرر دے تو انہوں پتہ ہے نا مولوی بھاوی نکے تو نکا ہوئے نا وہ آندے بھی میرے تو وڈا ہے ہی کوئی نہ تو میں کسی نو جمن دیتا ہی کوئی نہیں ایویں کر لیں تے مولوی نو سن لے مولوی دے پیچھے آ جائے کاری دے مگر جمعہ پڑھ لے توبہ سمجھو قیامت ہے اللہ اکبر کیونکہ اللہ ہر ایک دا دل اللہ نے کچھ نہیں بنایا ہوندا دعا کرو اللہ تعالیٰ انہوں مزید عزت عطا فرمائے اونچی آمین کہو اور گوڑے چھاڑ کے اونچی آمین کہہ دو تے میرے نبی کم دے جدو تشریف لے کے آئے نے تے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کم دے آ فرماد نے انی خشیت علی نفسی میری تے جانوں بن گئی ہے انج لگ دے جویں میں تے بچنا ہی کوئی نہیں ہے اتھے کر انج دا معاملہ ہو جائے اور تینوں میں آندی نہیں سا اور تیرا ککھ نہ رہے اور فلانے ٹھمکان اور تینوں میں ہوڑ دی نہیں تینوں ایک کم کرن دی لوڑ کی سی تو میری کیڑا منی ہے تو کسے دے آکھے لگدا میں ہون آگاہ ہو تیرا دارو ہے تیرا ایدہ علاج ہے ہیں جی نانا بیوی خاوند دا مقام پہچانے انج دے تانے نہیں مارنے چاہی دے مینے نہیں مارنے چاہی دے بلکہ حوصلے دینے چاہی دے نومی بھائی کیویں حوصلے دینے چاہی دے ماں جی خدیجہ مانگو اللہ پتہ ماں جی خدیجہ نو بھی کوئی نہیں اے قرآن پاک میرے سامنے پیا مسجد بیٹھے جے منو کوئی مولوی دسے جدو میرے نبی تے پہلی وہی آئی تھی تے ماں خدیجہ جڑیاں تسلیاں دیتیاں سان منو دسو بھئی خدیجہ نو پتہ سی وہی معاملہ کیے کوئی پتہ نہیں سی کہ گل کیے معاملہ کیے مسئلہ ہے واقعہ پیش آیا کیوں ہے ہاں ادوں پتہ لگے جدو ورقہ بن نوفل کو تعبیر معلوم کیتی ہے پہلے کوئی پتہ تو جو دو گال دا حوصہ پتہ سن رہی کوئی نہیں سی بھید ہی نہیں ہے کہ گل کیے چکر مسئلہ واقعہ کیے اے دے باوجود ماں جی خدیجہ میری ماں بہنو اینج کر کے میرے نبی تے کپڑا کرا رہی نے اینج کپڑا کروانیاں جا رہی نے تے نالے فرما دی نے کلا سبحان اللہ
پتہ ہی کوئی نہیں گل کی ہے. حوصلہ خامداں دا حوصلہ ودانا ہے, خامداں نو دلیری دینی ہے, خامداں دا بازو بننا ہے. ماں جی خدیجہ میرے نبی تے کپڑا تے چادر تے کملی اڑا رہیاں نے, نالے اپنی زبان دے وچوں تسلیاں دے رہیاں نے. فرما دیے نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا. ہرگز نہیں محبوبہ, اللہ کدی بھی تانوں ضائع نہیں ہون دے گا. تسلیاں دینیاں ہیں. تسی یتیماں دے کم آن والے, تسی غریباں مسکیناں محتاجاں تے بیواں دی مدد کرن والے. ایتھے اگر خاوند سخی ہوئے, اگر خاوند مہمان نواز ہوئے, او کہ مہمان آ گئے نے روٹی بنا دیو, مہمان آ گئے نے چاہ بناؤ نا. تے جدوں مہمان ٹر جان پھر بیچارے خاوند دی کلاس لگ جاندی ہے. ایتھے لیاریاں بنیاں نہیں, اور لیاندہ کی ہے کی اے دو لے کے آ جانے, چارے دو لے کے آ جانے. بندے بیٹھے ہوں دن دے بچ آدھے نے جاؤ چائے لے آؤ, جاؤ روٹی. او ہے ہی کی او میری بہن, اگر خاوند دی بیوی بننے تے کردار سیدہ فاطمہ وانگو بنانا پڑے گا. اللہ مہمان آئے میرے نبی دا, کسے گھر چ کوئی شے نہیں ملی تے سیدہ علی دے دروازے تے جناب سلمان فارسی رضی اللہ لے کے آ گئے خین. انج کر کے دروازہ کھڑکائے تے کلبہ فرمایا خینا اگو علی وی گھر اندر نہیں ہیں. تے سیدہ فاطمہ نو جناب سلمان فارسی رضی اللہ نال کر دینے, پتر فاطمہ تیرے بابے دا پیرونا میں مہمان ہے, بھکھا ڈاڈے انہیں روٹی کھانی ہے, کوئی کسے گھر چو شے نہیں ملے. تے حضرت فاطمہ انجنیاں دیاں کہ ساڑھے گھر اندر کڑی شہوے, یا علی تے گھر اندر ہی کوئی نہیں, جاؤ تسی اللہ دے سپرد میں کی کر سکدیاں. فرمایا علی بھی گھر نہیں ہے تے شے بھی گھر نہیں ہے, پر مہمان بوے تو خالی نہیں جان دینا. بٹھا چاچا سلمان مہمان نو تے میری گل سوانا. حضرت سلیمان آئے نے میرے نبی دی تھی نے اپنی چادر لے لئیے. اے کیڑی چادر ہے, حسنین دی ماں دی چادر ہے. اے کیڑی چادر ہے, نبی دی دھی دی چادر ہے. اے کیڑی چادر ہے, علی دی زوجہ دی چادر ہے. اے او چادر ہے, میں قربان جاؤں, میں صدقے جاواں. اے او چادر ہے جس چادر تطہیر نو اگر نچوڑ دیتا جائے تے فرشتے غسل کر دینی چادر تطہیر ہے. تے سیدہ فاطمہ دیاں نے اے سامنے ہٹیے یغمان یا شمون دو نام ملدے نے روایات اندر. جاؤ او دے کول گروی دے کے تے آٹا لے کے آ جاؤ, میں ہنی روٹی بنا کے مہمان نو کھوا دیندی ہاں. جڑے ویلے حضرت سلیمان میرے نبی دا صحابی نبی دی دھی دی چادر لے کے پہنچے نا یہودی دی ہٹی تے چونگا تے گا کھڑے ہوئے کھیننا. جدو سارے ٹر گئے نے سلیمان نیڑے ہوئے, سلیمان کی لین آیا میں تے اے ویکھے نا کی لئی پھر داخیں. حضرت سلیمان دیاں چیخاں نکل گئیاں, آندے یہودیا اے کپڑا رکھ لے گروی دے طور تے 4 سیر آٹا دے دے. انہیں کہہ کے دا کپڑے حضرت سلیمان رون لگ پیا. آندے یار نہ پوچھیاں تے چنگائی تو یہودی ہیں اسی مسلمانا, پر جے ساج پوچھتے تے نبی دی دھی دی چادرے. اللہ علی دی بیوی دی چادر ہے جنہاں نے خاوند دا مقام پہچانیا ہے, رکھ لے. دیوان دے ایڈی مجبوری کا دیئے کی دی روٹی بنانی ہے. سلیمان آندے نے نبی دا مہمان دی روٹی بنانی ہے. یہودی کہنے لگا گل سمجھ در آ گئی ہے, آٹا بھی لے جا تے چادر بھی لے جا, انہا ضرور کریں جدو نبی دی محفل اندر جاویں نا تے پہلے میرا سلام عرض کر دیویں, بعد اندر میرا پیغام اور سنیا دے دیویں کہ اس یہودی دکاندار نے نبی سونیا تیری بیٹی دی مہمان نوازی ویکھ کے تے مسلمان ہون دا اعلان کر چھڑیا وے.
کلمہ پڑھن دا اعلان کر چھڑیا خینا ایسی خاوند دی عزت ہوئے نا نبی بھی راضی ہو گیا مہمان بھی راضی ہو گیا رحمان بھی راضی ہو گیا وہ یہودی بھی مسلمان ہو گیا تے گھر والے دا مقام تے خاوند دی عزت بھی بن گئی تے سمجھ اندر آ گئی ہے نا وہ اے تے رہ گیا میں کہاں گا میری ماں اور بہن خاوند دے بستر دی بھی عزت کریا کر خاوند دے بستر دی بھی عزت کریا کرنا اللہ خاوند دیاں چیزاں دی بھی عزت کریا کرنا اور اگر کوئی مجھ سے سوال مسئلہ 100 کی ایک ختم کروں بات سمجھا دوں اگر کوئی پوچھنا چاہے نا کہ خاوند دا مقام بیوی واسطے زیادہ ہے یا ماں دا خاوند دا زیادہ ہے یا پیو دا بھین دا یا بھرا دا یا پیکیاں دا تے میں ممبر تے وضو نال کھڑا ہاں میں اللہ رسول دی کردہ پیاواں میری ماں سن لے او میری بہن سن لے تیرے واسطے شادی دے بعد تیرے ماں باپ دے رشتے نالو بھینا بھراواں دے رشتے نالو کائنات اندر اگر سب تو اچا رشتہ تیرے لئی رب نے بنائے تے خاوند دا بنایا وے خاوند دا ہے تینوں نہیں پتا اللہ روایت اندر سکم موجود ہے سند اندر ضعف ہے لیکن حقیقت دلائل متن کردہ خینا اے بندہ گھروں بہر جان لگا تے اپنی بیوی نو آندے میرے آن تائیں گھروں بہر نہیں نکلنا اللہ دا کرنا ہے صحابی چلے گیا مگروں گھر والا ادا جان دے بعد ادا باپ بیمار ہو گیا پیکا بندہ بوئے تھے آ گیا آندے نے بی بی تیرا پیو ڈاڈا بیمار ہے تے صدہ ہی پیا اے آندی ہے میرے پیو نو آکھنا جدے ہاتھ اندر باں پھڑائی سی نکاح کر کے او گھروں نکلن تو منع کر گیا وے اللہ موڑ بھیرا آپ آ گئے آندے نی بھینے ویر دا ویر دی گل سونا تیرے باپ دے آخری ساں لگ دینے ساری زندگی ترسدی رہ جائیں گی باپ جوندیاں تو گلنا کر لے او صدے پیتے نو اے آندی ہے میں تے نہیں آ سکدی ہون انج کیتا جاوے میرے واسطے فیصلے دی ایکو عدالت ہے جنہوں سونے محمد آندے نے صلی اللہ میرا ایمان ہے تہاڈا بھی ایمان ہے وہ آخر تک سارا دا ایمان ہے اگر میرے نبی اجازت دے دیندے تے بولو کوئی منع کر سکدا خامد بھی کوئی اعتراض کر سکتا لیکن جدو معاملہ میرے نبی کو لائے میرے نبی فرما دینے جس بی بی نو دے گھر والا گھروں نکلن تو منع کر گیا ہوئے میں محمد بھی اجازت نہیں دے سکتا اللہ اکبر اللہ کیا مقام ہے خاوند دا میں صدقے قربان جمع با سمجھو تے اگلی گالے ہے پیار والی اللہ ویسے تے روایت ضعیف ہے لیکن بطور عبرت عرض کر رہے ہیں عقیدے دے خلاف نہیں ہے منج دے خلاف نہیں ہے میرے نبی دی بیوی ام حبیبہ ادا والد ابو سفیان جے مسلمان نہیں ہویا حالات شرکتے ہے تے جدو مدینے دھینو ملن آیا نا اینجے بستر میرے نبی دا لگے ہوئے تے چادر تے دو تے سرانا تے سیج سجی ہوئی ہے نا اے بان لگیا تھکیا پیو ملن دھینو آیا گرمی دے پند تے پینڈے پیدل چل کے آیا تے ستایا محبت دا جدائی دا ملن واسطے آیا نا تے جڑے ویلے بان لگا نا اے دوڑ کیوں میں حبیبہ نیڑے آ گئیاں نے آدیا نے ایک منٹ ٹھہری بابا رکی ایک منٹ رکی اے رک گیا پیو سیاں دے اللہ جانے تھی کوئی نواں بستر وچھاؤ ہوئے پیکے آتے نے تے دھیاں نو بڑی چاہ چڑھ دینے میرے ویر آئے نے میریاں بھینا آئیاں نے میرے ماپے آ گئے نے پر ابو سفیان حیران ہو گیا انہیں تے اگلا بستر بھی آنج لپیٹ کے تے چوک کے اندر کوٹھ چلے کے وڑ گئیے تے منجی ننگی کر کیاں دیئے ہونو بے جا او بھی چودری سی سردار تے سمجھدار دنا سی او دو مسلمان نہیں سی آندھائی نہیں دیئے آخر میں تیرا پیو وہاں تے ایک ہی گالے بستر میرے بان دے لائق نہیں ہے یا میں بستر دے بان جوگا نہیں ہے ام حبیبہ نیڑے آئیے آندھیے بابا اس گل دے اندر شک نہیں کہ تم میرا باپ ہے پر گل سونا کی آندیے اللہ والے تھے تڑپیا آندے اونج تے تُویں پیو تے میں ہاں دھی تیری
کیڑی سنی گل اللہ والے نے کیتی ہے او فرماتے نے اونج تے تو اے پیو تے میں ہاں دھی تیری اس گل اندر کوئی شک نہیں تے کرے لات منات دی تو پوجا تے مندہ کیوں تو ذات برحق نہیں اگلی گل سنن والی ہے آندھی ہے بابا ناراض نہیں ہونا تیرے جیانو نجس قرآن آکھے اس گل اندر کوئی شک نہیں پر بسترئی پاک رسول والا او ایدے تے باندہ تینو ذرا بھی حق نہیں خاوان دیاں چیزاں دی حفاظت کرے خاوان دا مقام ہے او دی چار پائی او دیاں چیزاں او دی منجی او دا بستر او دیاں شیواں او دیاں چیزاں دی حفاظت کرے تے اولاد دے کو لوی اللہ کراوے عزت اپنے خاوان دی پوترا آ گئے نے ہاں دنے اماں بابا تے سانو بڑا تنگ کر دے کی آندے آکھیاں دے سویرے اٹھو چلو مسجد نماز پڑھن جاؤ حافظ صاحب کو قرآن پڑھن جاؤ اللہ تے جے چنگی بیوی ہوئے گی تے آکھے گی پوت تواڈا پیو صحیح آندا وے تواڈا پیو بولو ہن سر سٹو نہیں نہ ہوتا چک کے اکھ اندر رکھ پا کے بولو میرے نال مسئلے دی گل ہے تواڈا پیو کی آندے ایک خاندانی بیوی ہوئے گی تے جڑی دوجی ہوئے گی نا آکھے گی اچھا تانوں سویرے پٹ ماریا سو لے شامی آ لین دے سو دے نال میں مک دیاں ہیں او دے نال میں کر لین دیاں اللہ آ گیا بیچارہ خاوندہ آ گیا تے آندے سال کلاس شروع ہو گئی ہے آندیے رہ وڈیا حاجیا مینوں نہیں پتہ تو کداں دا تے تیری زندگی کیویں لگی ہے منڈے کھپے تھکے ہوندے نے تو آپ گیا کر مسیح تے انہاں نوں کی آندا نے انہاں دے کوئی تیرے واسطے پڑھنی ہے او بولو ایسی بیوی خاوند دا مقام جان دی نہیں جان دی تے جڑا خاوند دا مقام جان دی ہے نا او انہوں اگر بیٹے آ کے آندے نے اماں ویکھے نا بابے نے مینوں 500 نہیں دیتا انہیں 200 کٹ کے پھڑا چھڈیا وے میں موٹر سائیکل منگے وے میں آکھے میں سکوٹر لینا ہے تو نے مینوں لے ہی نہیں دیتا تے جڑی چنگی بیوی ہوئے گی آکھے گی بچیا تیرا دشمن نہیں ہے تیرا پیو ہے جنہیں خاوند دا مقام پہ چانے وہ آکھے گی تیرا دشمن نہیں ہے تیرے تو تینوں شے کوئی نہیں ہے موٹر سائیکل کی ہے 500 کی ہے تے جو نہیں دیتے انہیں نہیں دیتے تے کسے کام دے گل دی وجہ تو نہیں دیتے لہذا کوئی گل نہیں ہے باپ دی عزت کرنی ہے ویکھنا بیٹا اے مکان بنان والا توڑا پیو وے اوہ تانوں پالن والا توڑا پیو وے توڑیاں فیساں بھرن والا توڑا پیو وے اے گھر دے بل تارن والا توڑا پیو وے اے جتی کپڑا دین والا توڑا پیو وے محنت مزدوریاں کرن والا توڑا پیو وے ویاہ شادیاں تے کوٹھے پان والا توڑا پیو وے جدو شام نو آندے تے اے ہوئی پوچھدا وے کہ کی پکایا جے سبزی دے پیسے دیندے گھروں نکلن لگے اے دے کے خرچہ جاندہ ہے اللہ خوشی غمی آ جائے مرنا پرنا آ جائے اے ہوئی ورتن واسطے ہر گل پوری کر دے تے توڑا پیو وے اے او گل بی مت دے گی جڑی خاوند دے مقام نو جانے گی جڑے خاوند نو اور مقام نو جانے گے اللہ اکبر تے جڑی مقام نو نہیں جان دی انہیں کی مت دینی ہے نا انہیں کی مت دینی ہے نا اللہ اکبر انہیں کی مت دینی ہے نا تائیں تے زلزلے آندے نے بولو آندے نے کہ نہیں او بولو آئے نے انڈونیشیا چاہے نہیں اللہ انہا زلزلہ آیا وے اے اپنے سلابل ویکھ لو نا تے میرے نبی نے فرمایا عورتاں خاوندیاں نا شکری دی وجہ تو میں جہنم اندر چوکھیاں سڑدیاں ویکھیاں نے تے میرے نبی فرما دینے جے اللہ دے بعد اگر اجازت ہوں دی تعظیمی سجدے دی تے میں بیویاں نو دیندہ اپنے خاونداں نو سجدہ کریا کرو
تے ایتھے جناب خاون نو کتا کنجر آکھن تو باس نہیں آندیاں اولاد نو خاون گھر والے دے بکھی پوا دیندیاں نے ہتھی پوا دیندیاں نے گالاں کڈا دیندیاں نے تے کول بیٹھ کے خوش ہوندیاں کہن پھر سیلاب نان تے ہور کی ہووے اللہ تینوں پتہ ہی نہیں ہے او میں حیران ہوندا وا ماں دی شان ماں دی شان ماں دی شان ماں دی شان ٹریکٹراں ٹرالیاں تے لگیے ماں دی شان رکشیاں تے لگیے ماں دی شان مولوی تے نعت خان اوئے میں وی منکر تے کوئی نہیں میں وی ماں دی شان تے بیان کردا ہوندا وا نٹ تے میرے بیان موجود ہون گے لیکن پہلے اے تے دسو اس نوجوان نسل نو کہ باپ دا بڑا مقام ہے اور یاد رکھو میں اعلان کرنے لگا ہوں جڑے مولوی جڑے نعت خان جڑے ذاکر جڑے فاضل جڑے مقرر جڑے واعظ جڑے خطیب جڑے ادیب جڑے منبر والے محراب تے مسند تے مصلی تے سٹیج والے جڑے آندے نے ماواں ٹھنڈیاں چھاواں ماں کی دعا جنت کی ہوا اوے شک نہیں ہے لیکن میری بہن سن لے میری ماں سن لے جے تینوں اے اسیں اے نہ قبول کر دے جے اے نہ قبول کر دے نکاح دے اندر تے نہ تو چھاں بننا سی تے نہ تو ماں بننا سی او انہاں نے قبول کیتا ہے تے ماں بنیے تے چھاں بنیے تے یہ قبول ہی نہ تینوں کر دے بول دے نہیں یہ قبول ہی نہ کر دے تو ماں کتھوں بن دی تو چھاں کتھوں بن دی لہذا والد دے گستاخ بننا خامن دے مقام نو پہلے پہچانو تے بھائی جان توڑی پسند میں شعر ضرور پڑھن لگا میں نو یاد آ گیا ویکھ کیونکہ میں نو کلے کلے مقتدی خطیبو جوندے جڑا اپنے سامین کلے کلے نکے وڈے بابے نوجوان تک مزاج سمجھے اللہ جان دو وے طبیعت شناس ہوئے تے بھائی جان دے مزاج دا شعر میں پڑھنا ہے ازلا تو اے روگ پرانے آج دے نہیں اجے سنن جو کہ نہیں تسی اچھی کہو اجے بھی چھوٹیاں مشیناں بول دیاں نے وڈے پیپے نہیں بول دے لے ہونا دے نے پہ سبحان اللہ جدو توڑیاں بھی آندرہ نو ہاتھ پہ نا پھر بول دے جے او پیار مالا پی کہہ چھڑے سو سبحان اللہ ازلا تو اے روگ پرانے آج دے نہیں ٹور جوان جد باپ تے مڑ کے لب دے نہیں اوے باپ مرے تے حوصلے سارے ڈھے جاندے دھیاں پتر وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے ذرا بھی نیڑے لگ دے نہیں ازلا تو اے روگ پرانے اج دے نہیں اگلی شعر بھی سنا دیندہ ہاں اوے باپ دے سر تے دھیاں موجاں مان دیاں باپ مرے تے بھابیاں بھی نہیں جان دیاں اپنے ویر بھی انہاں دے آکھے لگ دے نہیں ٹور جوان جد باپ تے مڑ کے لب دے نہیں اللہ ایک اور گل کراں آپ صاحب اجازت ہے سن لو اللہ اکبر جیڑا جناب آج دے باپ دا گستاخ ہوئے آج دے 2022 اللہ آج ایس دور دے کسے بھی باپ دا گستاخ ہوئے جڑا جاگ دے پیو حیدر فقیر نو دعا دے گا کہ او کتھے ٹک لا کے تے ونڈ پا کے سنو لے کے کتھے ٹور گیا وے اللہ تے جڑا بندہ ستا ہے او دے نال میری گل کوئی نہیں ہے آؤ ذرا سن لو محبت اور پیار دی گل ہے میں عرض کرن لگا کھا اللہ سنو پیار دے نال میں آندا واں جڑا آج دے پیو دی گستاخی کرے بولو جنتی ہو سکدا نہیں بولے جنتی ہو سکدا
سارے بولو تے اگلی گل کراں جملہ تنوں گفٹ دے جاواں جڑا اج دے باپ دی گستاخی کرے بولو جنتی ہو سکدا سارے جیویں بولے جنتی ہو سکدا نہیں ہو سکدا نہیں ہو سکدا جڑا اج دے باپ دی گستاخی کرے او جنتی نہیں ہو سکدا تے جڑا عائشہ دے بابے دی توہین کرے ہائے ہائے او جڑا حفصہ دے بابے دی توہین کرے سمجھ گئے کدی گل کر رہا میں گل سونے صدیق دی کر رہا ہاں میں گل سونے عمر دی کر رہا ہاں میں گل سونے نبی دے صحابہ دی کر رہا ہاں تے جے نہیں سمجھ آندی تے الزام لاندے نے کہ ابو بکر ورثہ کھا گیا بی بی فاطمہ دا حق مار گیا توبہ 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 میرے اللہ توبہ کہو استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ انا للہ و انا الیہ راجعون تے ہم صاحب میں انج نے اس قوم نو سناتا چاہواں میں آندا مال نبیاں دا نہیں ہوندی وراثت ورثہ رسولاں دا او دین شریعت ایک اللہ شیر نہیں دے اندر بڑا منع جے بڑی وڈی دور دی گل کر گیا سمجھن والے سمجھن گے اللہ اکبر چلو انج نہیں سمجھے تے صحابہ دے بارے میں سوکھی گل سنا دینا ہاں صاحب رحماء بینہم دی تفسیر صحابہ رحماء بینہم دی تفسیر صحابہ کفر کیتے لوگو شمشیر صحابہ کفر کیتے لوگو شمشیر صحابہ شیر و شکر دس دل بشیر و شکر دس دل ایک قلبت جانو ول شان بیان جیندے خود کیتے قرآن وال شان بیان جیندے خود کیتے قرآن وال اللہ جڑا عائشہ دے باپ دا منکرے جڑا حفصہ دے باپ دا منکرے بولو اے جنتی ہو سکدا جنتی نہیں ہو سکدا گل مک گئی ہے حضرت ایوب علیہ السلام اللہ چار بیویاں سن تے جدو بیمار ہوئے نے تے تین چھڑ کے چلیاں گئی نے تے چوتھی بی بی رحمت رہ گئی ہے آپ فرماتے نے میں ایڈا بیمار ہو گیا وہاں شاید نہ ہی ہون تندرست ہو چلا تے او آپے چلیاں گئیاں نے تے تینوں میں خوشی نال اجازت دیندا وا تو ہی چلی جا تے ایتھے مولانا بڑی پیاری گل کیتی ہے وہ پتہ کی فرما دینے رحمت مائی کہن لگی جڑیاں ٹر گئیاں سن او ہور سن تے میں ہو رہا سبحان اللہ کہو میں ہو رہا او ہور خاندان دیاں سن تے میرے کوف ہو رہے میری نسل ہو رہے میری جد ہو رہے میں نیکاں دی جائیاں میں چنگیاں دی جائیاں میں تیرے نال مر جاواں گی نبی یا رب دیا میں تینوں چھڑ کے نہیں جا سکدے نہیں جا سکدے تے اللہ والا کہندا ہے چوتھی جو بیوی ایسے حضرت ایوب دی یوسف دی پوتی نالے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی ہے سی حضرت ابراہیم محبوب دی صبران دا ورثہ جنات آئے
حضرت بی بی راما چھڑ کے نہیں گئے. پتہ کی فرما دیا نے؟ فرما دی نے ایوب نبی جی اگر اے جڑے زخم نے نا زخم نے اے جڑی تکلیف بیماری ہے اگر ہاتھ دے نال درد ہوئے گی تے میں جیب نال چٹ لواں گی. اللہ اکبر. میں جیب نال چٹ لواں گی. اللہ اوے خاوند دا مقام پہچانو. ترغیب و ترہیب دے اندر موجود ہے. صحیح سند روایت ہے اگر بیوی اپنے خاوند دے زخم تے لو تے پیپ نو ہاتھ نال درد پیڑ ہوئے تے جیب تے منہ نال بھی چوس لوے تے حرج کوئی نہیں ہے. اور میرے نبی نے فرمایا جڑی بی بی 5 نمازاں پڑھے تے رمضان دے روزے رکھے رمضان دے روزے رکھے اور جناب اپنے خاوند دی عزت دی حفاظت کرے تے خاوند دی اطاعت کرے قیامت والے دن میرا اللہ جنت دے 8 بوئے کھول دے گا. اعلان ہوئے گا جڑے چو دل کر دے بی بی لنگ جا. تھلے ڈگ یہ گال تسی ٹکانے سمجھ نہیں ہے. اور تینوں پتہ نہیں ہے جڑی خاوند دا مقام پہچاننے والی بی بی ہے اینو جنت دے 8 دروازے چو آواز پائے گی. کیوں پائے گی؟ کیوں پائے گی؟ ایک ہستی ہے احادیث میں جس کو جنت کے 8 دروازے سے آواز آئے گی. وہ کون سی ہستی ہے؟ وہ عائشہ کا بابا ہے, خلیفہ بلا فصل ہے, ابو قحافہ کا بیٹا ہے, لقب صدیق و عتیق ہے, نام عبداللہ ہے, کہتے ابو بکر صدیق ہے. اونوں جنت دے 8 دروازہ چواز پینی ہے تے جس بی بی نو 8 دروازہ چواز پے گی تھوڑی گالے تے عمل نکا جا صرف خاوند دی تابعداری خاوند دا مقام پہچان لے تے تو جنتی. تیرا خاوند تیرے واسطے جنت بھی ہے اور تیرا خاوند تیرے واسطے جہنم بھی ہے. اس واسطے میں دعا کر دیں اتھے مکان لگا ہاں بھائی سان صاحب توڑی فرمائش سنو میں پوری کرنے لگا ہاں. اگے میرے خیال میں پڑھی تھے لیکن چلو میں پھر سنا دیندہ ہاں. ملک واسطے دعا ہو جائے گی. میں آنا سیلاب دی آفت تو آمین کہو, آمین کہو, اچھی آمین کہو. اور دنیا روڑ گئی جے, تباہی مچ گئی جے, تسی کیڑے نصیبہ لے جے اللہ نے بچا لے تو توڑے واسطے برز بنائے اچھی آمین کہہ دیو. اے کہتے زلزلے آ رہے نے, زلزلے آ رہے نے, سیلاب. اے عذاب کیوں آتے نے؟ میں جتھوں کل چھڑی سی اتھے اینڈ کرن لگا ہاں اس واسطے کہ قرآن دے اصول پمال ہو رہے نے, نبی دے فرمان پمال ہو رہے نے, خاوند دے مقام رول گئے نے. جدو گھراں فیملیاں دے اندر معاشرے دے اندر انج دے حالات آ جان تے پھر اللہ دے قہر آیا کر دینے, زلزلے تے سیلاب آیا کر دینے. آؤ پھر دعا کر دے وے فقیر. میں آنا سیلاب دیاں آفت تو سب نو بچا مولا, ایک تیڈ سوا ساڈا بیا کوئی نے خدا مولا. سرکی سرکی بیا یعنی دوجا دوسرا ہو رہا, ایک تیڈ سوا ساڈا بیا کوئی نے خدا مولا, سیلاب دیاں آفت تو سب نو بچا مولا. ایک کو شعر پڑھتا ہویا کی ہے. تھی گھر دے گھر فنا گئے, ہو ماں تو بچڑے جدا گئے, ہو ماں تو بچڑے جدا گئے, کچھ پھل معصوم ماں دے کھس پانی نال وہا گئے, کچھ پھل معصوم ماں دے کھس پانی نال وہا گئے. اینا رون دیاں ماوانو, اینا رون دیاں ماوانو, تو آپ رہا مولا, سیلاب دیاں آفت تو ملک بچا مولا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.